شاعر نہیں، ٹک ٹاکر اے۔ سمجھ آ گئی اے؟ سٹیج تے پہلی وار اوہ تہاڈے سامنے دوہڑے شوہڑے آکھسی۔ رج کے حوصلہ افزائی کرنی اے، رج کے بولنا اے، تاڑیاں مارنیاں نیں، تاکہ پہلی وار جیہڑا بندہ سٹیج تے آوے نا، اوہدا دل نہ ترٹے، مایوس نہ ہووے۔ اوہ بندہ اٹک توں سفر کر کے ایتھے وادی سون آیا، اوہدے سفر دا مل تسی پاونا اے۔ باقی میں جاناں، میرے کم جانن۔ تہاڈی بھرپور تاڑیاں، ماشاءاللہ۔ تشریف لیاؤ جی، فخرِ ضلع اٹک، ٹک ٹاک سوشل میڈیا دا اچھا ناں، شمی خان دے بڑے لوڈے جیہے بیسٹ فرینڈ اور چھوٹے بھائی، بھائی دانیال دانی صاحب، ضلع اٹک۔ اک دفعہ تاڑی مارو، مہمان نوں پتہ لگے میں سٹیج تے آندا ودا۔ زوردار تاڑیاں۔ دانی، ہن توں جان تے تیریاں عیداں جانن، یا رب یاسین دی بس اے۔ اک ہور پیا فائرنگ کرے۔ مکھی آلیا، میں کو آکھاں گل۔ ایہہ پہلے چیک آ۔ شرارت نہیں کرنی یار، خدا دا ناں منو۔ مشاعرہ نہ خراب کرن دی کوشش کرو، ساڈے بھرا ہو، معزز مہمان ہو۔ متوں انج نہ ہووے نا، سن کٹھیاں ویکھ شریکاں دا، ہاں اوسے ویلے سڑ نہیں گیا۔ ہیں، سن کٹھیاں ویکھ شریکاں دا، ہاں اوسے ویلے سڑ نہیں گیا۔ لگ گیا اے تیر نشانے تے، نوں ساڈا وی اڑ نہیں گیا۔ میرے قاسم جعفری موڈیاں نال دانی آ کے کھڑ نہیں گیا۔ سارا کیتا کرتا دشمناں دا بابا پروگرام تاں بن نہیں گیا۔ زوردار تاڑیاں مکھی آلے جے جیندے تے۔ تاڑیاں مارو، باقی ایہہ فائر نہ مارو۔ خدا دے منیو، جیہڑے گڑ نال مر جان، زہر دین دی ضرورت نہیں۔ ایتھے جتنے بیٹھے ہن، ساریاں دے دل ترٹے ہوئے۔ جیہڑے لکھاری نیں، انہاں وی بڑا اوکھا لکھدے۔ ایہہ دوہڑے لکھن سوکھی گل نہیں، میں تے بس ایہہ پڑھدا پیاں نا۔ ایہہ انہاں توں پچھ جنہاں دیاں راتاں خرچ ہو ویندیاں، اک اک کلی تے جنہاں دا خون سڑدا اے۔ بابا، میں گل ٹھیک پیا کرینا؟ اسی تے آ موٹر وے تے چڑھے ہوئے، تسی لکھنا، اسی رٹنا، پڑھ چھڈنا، تسی کچے تے ٹرنا۔ تے بڑی محنت ہوندی اے۔ مہمان آئے کھلن، بھرا آئے کھلن، بس ہس کھیڈ کے تھوڑی دیر چس لو۔ انشاءاللہ تھوڑی دیر توں بعد کنگ آف راوی مہر قاسم کلوانا، رستم علی جایا، چوہدری طلال ڈار، تے بابے ہوری دے اگے موجود ہن۔ ہن میں دعوت دیندا پیاں دانی، اک وار تاڑیاں مارو نا زوردار، ان پتہ لگے پہلی وار پڑھن لگا سٹیج تے یار، حوصلہ افزائی ذرا، باقی میں جاناں میرے کم۔ وتعز من تشاء وتذل من تشاء بيدك الخير إنك على كل شيء قدير۔ سب توں پہلے میں بندہ ناچیز دانیال دانی اٹک نی طرفوں بھراواں، دوستاں، ساتھیاں، بزرگاں، السلام علیکم۔ وعلیکم السلام۔ جابے آلیو جگیا۔ دانیال بھائی، کہ ہر ابتدا سے پہلے، ہر انتہا کے بعد۔ واہ واہ۔ ہر ابتدا سے پہلے، ہر انتہا کے بعد، ذات نبی بلند ہے ذات خدا کے بعد۔ اور ہیں اس دنیا میں احترام کے قابل جتنے لوگ، اور ہیں دنیا میں احترام کے قابل جتنے لوگ، میں سب کو مانتا ہوں مگر مصطفیٰ۔ مگر مصطفیٰ کے بعد، مگر مصطفیٰ کے بعد۔ واہ واہ، دانی بھائی، بسم اللہ۔ سب توں پہلے طاہر بگی صاحب باہر چلے گئے۔ اے ماشاءاللہ سامنے آ گئے۔ طاہر بگی، شمی خان اٹک، میرا بھرا، میرا شہزادہ بھرا، میری جند، اور دانش دانی، زوار دانش دانی، برانڈ آف چکوال۔ بھائی دی طرفوں اگر اجازت ہووے تے میں سب توں پہلا دوہڑا۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ دانی بھائی توجہ کرنی کہ جیہڑے کاں دے سخت اعلاناں دے قابل صدمات طبیعت نہیں۔ ہائے، کیہڑی گل ہے؟ ہیں؟ جا کے، کیہڑی؟ کہ جیہڑے کاں دے سخت اعلاناں دے قابل صدمات طبیعت نہیں۔ ہائے۔ کملے گھر آئی دی عزت کریندی اے، تینوں اتنی وی تربیت نہیں۔ آہا۔ اور تیری رعیت وچ کاوش رات نبھائی۔ اچھا۔ تیری گو اتنی اہمیت نہیں۔ ہاں۔ کسے بھائی جا پکھیاں لا لیساں، سارا جگ تیری تاں ملکیت۔ سارا جگ تے تیری ملکیت نہیں۔ تاڑی زوردار۔ ہائے، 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 واہ دانی واہ۔ آہا ہا۔ میری جان، بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ ہن دوہڑا سناونا اے اے زمانے دے ٹھگواں دا، انہاں نوں جگا نا۔ شمی بھائی، استاد حضرات، بھائی، اجازت ہے۔ شمی بھائی، توجہ کرنی کہ شریکاں دی نذر کرنا پاں کہ اے زمانے دے ٹھگواں دا سردار سن۔ اوئے سن۔ اے زمانے دے ٹھگواں دا سردار سن، کون کیہڑا کتھے کیسے جیسے نہ دس۔ آہا۔ کہ توں تاں تے یوں آکھ کہیں ہور کر، مینوں یہ وہ تے ایسے تے ویسے نہ دس۔ اور مینوں طاہر حلالی تے نسلی سجن اوئے۔ نال عزت تے شہرت خدا دتی اے۔ آہا۔ میری جتی دی نتھن برابر وی نہیں، مینوں گڈیاں تے رقبے تے پیسے نہ دس۔ پیسے نہ دس۔ آہا، بھائی جان مہربانی۔ باشی بھائی مہربانی جناب، جابے توں آئے معزز مہمان، بھائی جان حوصلہ افزائی، عزت افزائی دا بہت شکریہ۔ اللہ سائیں جناب دیاں زندگی دراز کرن۔ ساڈی دلی دعا اسماعیل خان صاحب، اعجاز سوچ صاحب، ملک اختر اقبال حسران، میرا مٹھا چاچا ظفر، حیاتی ہووی، زندگی ہووی۔ کیا بات ہے، واہ واہ واہ۔ کیا بات ہے، تیری زندگی دی خیر۔ ہن ایتھے ذرا پیار سنائیں نا، توں کسے نال بولیں، کوئی تیرے نال بولے۔ ہائے، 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 منی آج نشے میں ہے، ہائے۔ تاڑی مارو، مارو تاڑی رلا کے۔ جی، بسم اللہ دانی۔ شمی بھائی کہ شمی بھرا، میری جند، میرا شہزادہ بھرا۔ شمی بھائی، توجہ کرنی کہ توں کسے نالے بولیں، کوئی تیرے نالے بولے، اوکا مینوں میری جان پسند نہیں۔ پسند نہیں۔ کرے تے کوشش قبضے دی، کوئی رانی خان پسند نہیں۔ پسند نہیں۔ جویں ساحل کشمیر دے لوکاں نوں ہندوستان پسند نہیں، انج جیہڑا انسان تیرے نال ہووے، او مینوں او انسان پسند پسند نہیں۔ تاڑیاں زوردار۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ بھائی جان، بہت بڑی مہربانی، حوصلہ افزائی، عزت افزائی دا شکریہ جی۔ دانی بھائی، کہ دلا ڈھیٹھ ہے، پتہ نہیں کے چاہنا ہے، اج تائیں سمجھا نہ سکیا۔ ہائے، ہائے۔ دلا ڈھیٹھ ہے، پتہ نہیں کے چاہنا ہے، اج تائیں سمجھا نہ سکیا۔ اور تینوں علم ہے او تیرا نہیں بندا، تاں وی ذہن توں لاہ نہ سکیا۔ بابا۔ اور میرا ہو کے کاوش توں میرے دکھ درد ونڈا نہ سکیا۔ او بندے رب بھل ویندے ہن، توں جھلیا ہک شخص بھلا نہ ہک شخص بھلا نہ سکیا۔ زوردار تاڑی ہونی چاہیدی اے یار۔ بھائی جان، حوصلہ افزائی، عزت افزائی دا بہت شکریہ۔ اللہ سائیں جناب نوں عزتاں دے دین، بہت بڑی مہربانی۔ کیا بات ہے جی۔ تسی 1 منٹ اوتھے جاؤ نا، ہن میں سسٹم لان دے۔ میں بالکل پڑھا گئی نا ہر چیز نوں۔ پاسا وٹ کے لگدا ایں، خیر تاں ہے ای بھائی جان؟ پاسا وٹ کے لگدا ایں، خیر تاں ہے۔ مینوں سجن سجان میں کون آں؟ میں کون آں؟ ہائے، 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 ہائے۔ پتہ نہیں، میں سمجھ نہیں آ رہی، موڑ آکھ۔ پاسا وٹ کے لگدا ایں، خیر تاں ہے۔ مینوں سجن سجان میں کون آں؟ کون آں؟ میرے وسدے دور دا چیتا کر، نبھے وقت پہچان میں کون آں؟ کون آں؟ تیری سنگت دا قاسم کتبہ ہاں۔ اچھا۔ نہ بن انجان میں کون آں؟ اے او کل تک توں میرے ہتھ چمدا، اج تیرے کان میں کون اج تیرے کان میں کون آں؟ جس بندے نوں سمجھ آئی اے، بھرپور تاڑیاں یار، زوردار۔ اللہ پاک چاچا تینوں حیاتی دیوے۔ اللہ مدینے لے جاوی، واپسی دے چانس نہ بننی، زندگی ہووی۔ بسم اللہ جی۔ بھائی طاہر بھائی نے مخالفت دی نذر اے۔ مخالف سن۔ ہاں۔ سنیو۔ ہاں۔ اوئے حال بھائی، پڑھ، پڑھ، دانی پڑھ۔ مخالفاں نوں آکھنا کہ مقابلے کی جو ضد ٹھہری ہے تو آؤ فیصلہ کر لیں۔ ہم نے کئی بار زمانے کے بھرم توڑے ہیں۔ توڑے ہیں۔ اور دل لا لے جتنے لا سکدا، جو کرنا ای کر اتھے میں۔ میں۔ زورے وریاں طاہر کریندا وت کہیں ہور دے در اتھے میں۔ میں۔ وت آپ توں کہیں نوں نہ سمجھیندا، اوکا کوئی نہیں ڈر اتھے میں۔ میں۔ او توں چنگا جنا ہو سے من لے نا، پر اپنے گھر اتھے میں۔ واہ دانی واہ۔ دانیال دانی بھائی فخر ضلع اٹک۔ اللہ تعالیٰ جناب نوں حیاتی دیون۔ بھائی جان مہربانی، بھائی جان مہربانی، بھائی جان حوصلہ افزائی دا بہت شکریہ۔ کیا بات ہے، زندگی ہووے۔ ہن پڑھنا اے، بھاویں تن اتے کائی سر دی لیر ہی نہ رہے۔ ہیں؟ دوہڑے تے بعد بامنا سندے جیویں دن بھکھی آلے۔ شمی بھرا نے مخالفاں واسطے کہ بھاویں تن اتے کئی سر دی لیر ای نہ رہے، منگے چولے یا چادری دی کئی لوڑ کئی لوڑ نہیں۔ ڈنگیاں لتاں تے پولیس مقابلے ہوون، سانوں ایہہ جہی بہادری دی کئی لوڑ نہیں۔ اور ساڈا شیوہ ای قربانیاں دیونا، اساں قربانیاں سیفی دیندے رہساں۔ اوئے اگوں لگدے جو نیت دے کھوٹے ہوون، ایہہ جہی کتی برادری دی کائی لوڑ۔